سو سواری اسی ہاں راضی یارو جب مینو ساتھ ہوندے ہو نا تو یزدانی شہید دی یاد تازہ ہونی چاہیے سبحان اللہ کیا کرو میں قرآن تا پڑھنا ہوں سو سواری اسی ہاں راضی کریے شکر ربانا ساڈی ونڈ محمد آیا سرور دعا جہان تے لوکاں دی دولت مکدی اوڑک نو مک جاوے ساڈی دولت پاک محمد جنت نال لجاوے لوگ کرانو لے کر جاون اٹھ مجاں تے گائیں اسی کرانو لے کر جائیے حوض کوثر دا سائیں آندہ گل بڑی بےہودہ کی تھی آندہ بھابی نجدی نے آکھو اسی نجدی اسی نجدی اور کیوں آندھی ہو نہیں میں ثابت کرنا اسی نجدی آکھو اسی نجدی او آکھو اسی نجدی کتے لکھی ہے علم نجعل لہو عینین علم نجعل لہو عینین ولسانا وشفتین وہدیناہ النجدین آندہ فاتح نجدیت اللہ آندے نے آپ بندے آ تیری ماں دی چھاتی نو میں نجدین بنا دیتا اچھی جگہ نو نجدین کیا گیا تے جن نے ماں دی چھاتی دا دودھ پیتا وہ نجدی اور جن نے ماں دی چھاتی دا دودھ پیتا اچھی بولو او جن نے چولتالی دا پیتا سمجھ آئی اور جنہیں چولتالی دا پیتا اور نہ بنے جنہیں بارلی دا پیتا اور بولو اور نہ بنے جنہیں فیڈر دا پیتا نہ بنے آج جنہیں ماں دی چھاتی دا دودھ پیتا علم نجعل لہو بابیو طرف جاؤ علم نجعل لہو عینین ولسانا وشفتین وہدیناہ النجدین وہابی کیا تو نجدی کیا وہابی کیا تو نجدی کیا میں سب کچھ منی جاواں گا کہہ لیا جی وہابی کیا تو نجدی کیا میں سب کچھ منی جاواں گا اجی آواز نہیں آئی جڑا الحدیث ہے اور جڑا غیرت مند ہے میرے نال ذرا گونج کے بول کے آنکھیں او وہابی کیا تو
نجدی کیا میں سب کچھ منی جاواں گا پر ڈنگر نہیں آکھو ڈنگر ڈنگر نہیں پٹا تقلید دا پایا نہیں جاندا محمد پاک نو چھڈ کے میرا تے قائدہ دا ہوندا سی اے مرالی والے دہائیاں دے کے چلا گیا محمد پاک نو چھڈ کے تکاں غیراں دے ول کیوں میں تینوں دی عادت پئی ہے نا اکھ مٹکا کرن دی اور روز نویں سویرے ان لب کے لے آواں کی دو سونا تیرے نال دا پہلے کولو کام مک گیا لب کے لے آواں کی دو سونا تیرے نال دا بےبے مر گئی پتہ نہیں کی کردا پھردا لب کے تے میں کی آنا سانوں تے لوڑ کوئی نہیں لب کے لے آون دی بولیا تے کرو بھابیو اینی تے داد دے چھڈیا کرو اور سانوں تے لوڑ کوئی نہیں لب کے لے آن دی مولا کمی چھڈی کوئی نہیں سونے نو بناون دی ساڈیاں تے لوڑاں سونا مدنی مکا گیا دینی دنیاوی گلاں سبے سمجھا گیا سنو پروانے ہو قرآن دیو گل سن لو ذرا کی میں گل کر رہا تھا محمد پاک نو چھڈ کے تکاں غیراں دے ول کیوں میں گھروں نکلدا آندا مینوں ایدنا بھی پیار ہے مینوں ایدنا بھی پیار ہے مینوں اودنا بھی پیار ہے مینوں اودنا بھی پیار ہے او گھوڑے شانہ پیار ہے لسوری شانہ پیار ہے ستھن شانہ پیار ہے دولے شانہ پیار ہے اے کی جی اے پتہ نہیں لگ رہا تیرا عقیدہ کی ہے محمد پاک نو چھڈ کے تکاں غیراں دے ول کیوں میں میرے دل نو دجے دے پیار نال بہلایا نہیں جاندا او کہہ لو میرے دل نو دجے دے پیار نال بہلایا نہیں جاندا اے بغداد تے اج میرا اے سرہندا تے ملتانا مدینہ مکہ اقصا چھڈ مدینہ مکہ اقصا چھڈ ایتھے جایا نہیں ایمان نہ دسو ابرا نے بنایا بیت اللہ دا ماڈل بنایا انہیں بولے آجے ذرا بنایا رب نے انہوں نیستو نبود کیتا تے اے چول ٹبر ہر سال 12 ربیع الاول نو روزہ بھی بنا دے بیت اللہ دا ماڈل بھی بنا دے او الو دیا پٹھیا مشرف ہن تینوں نظر نہیں ہوندا کیڑے گستاخ نے اصل سارے نک وڈے کٹھے ہو اے بغداد تے اج میرا اے سرہندان تے ملتانا مدینہ مکہ اقصا چھڈ آکھو مدینہ مکہ اقصا چھڈ اج ذرا نا گونج پیدا ہو جائے لہر
لہر پیدا ہو جائے، چہل پہل ہو جائے۔ مکہ مدینہ مکہ کے ساتھ چھڈ، مدینہ مکہ کے ساتھ چھڈ، ایتھے جایا نہیں جاندا۔ میرے سر میرے خالق نے بنایا اپنے سجدے لئی، معاذ اللہ میں تو غیراں اگے چکایا نہیں جاندا۔ اس گستاخ نکارے دی آکھو سبحان اللہ، اڑ جائے زبان اس گستاخ نکارے دی، کردہ توہین جیڑا جگاں دے لاڑے دی، لعنت تمام اس دے رب جبارے دی، کچھ نہیں سو کھٹنا جگوں اوترائی جامنا۔ کہ جے اینا دے واسطے ہوندے نا منڈے دینے بھابیاں گھر نہ ہوندے۔ کاف کن دیاں منزلاں اجے پہلیاں سن، اور تو کی جاننا، تینوں کی پتہ نبی دی شان کی ہے؟ اور جنہیں 11 مہینے گھوڑے سادے قصیدے پڑھنے نے، ایک مہینہ انہوں عشق رسول چڑھ جانا ہے، انہوں کوئی پتہ نہیں نبی نے محبت کی ہے۔ اہل حدیث کو لو سن ذرا، کاف کن دیاں منزلاں اجے پہلیاں سن، جدوں میرے محمد دی لوئی ہوئی سی، رب میرے والے رب لکھ دیتا سی ختم رسالتاں دا، جنوں آقا نہ پیارے نا سبحان اللہ کہندا جائے ذرا۔ اور لوکی تے خدا دی قسم نچ دے ٹپ دے بھنگڑے پاندے، ایک مولوی اوترا گجراں والے چ ایڈا اوترا، وہ آندا بھابیاں دی ایسی تیسی، وہ آندے نے سبحان اللہ، تے تسی نبی دی شان سن کے سبحان اللہ نہیں آندے؟ سنو ذرا، کاف کل دیاں منزلاں اجے پہلیاں سن، جدو میرے محمد دی لوئی ہوئی سی، رب لکھ دیتا سی ختم رسالتاں دا، مٹی آدم دی اجے ادوں بوئی ہوئی سی، تے فرماندے کی نے آیا او سارے جہان دا چن بن کے، وچ بائبل جدی پیش گوئی ہوئی سی، تے اس زمین سمسام اس زمین نو پاگ لگے، سمسام اس زمین نو پاگ لگے، اور جیڑی کئی مدتاں دی موئی ہوئی سی، اللہ 10 منٹ چ اپنی گل میں مکان لگا، گل سنیا ذرا پروانیو قرآن، اللہ مینوں تانوں مکے مدینے لے جا، اسی آکھو دل نہیں جے کردا جان نو، اللہ ساریاں نو لے جا، مدینے موت دے دے۔ آ ڈسکے دے کول ایک پنڈ ہے بڈھا گرایا، قرآن میرے ہاتھ وچ، جھوٹ بولنے والے تے لعنت، انہاں دا عقیدہ کیویں دا؟ اوتھے روز سویرے بابے نے سپیکر کھول کے آکھنا ایک وار بلا لے مدینے تے پھر پاویں جان کڈ لے۔